اللہ دے نبی فرما دینے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا کائنات دے لوگوں حسن اور حسین دونوں میرے نواسے، فرمایا سیدہ شباب اہل الجنہ، فرمایا دوویں جنت دے جواناں دے سردار نے، دوویں جنتی نوجواناں دے سردار نے۔ اللہ اللہ اگلی حدیث تے غور کرنا ذرا، فرمایا الحسن والحسین ہما ریحانتایا فی الدنیا، فرمایا کائنات دے لوگوں ہے جڑا حسن اور حسین گئے، فرمایا ہما ریحانتایا فی الدنیا، فرمایا اے دوویں میرے دنیا دے اندر پھولنے۔ اللہ دے محبوب پیغمبر جتھے حسن نو ویکھیا کر دے، جتھے حسین نو ویکھیا کر دے، اللہ دے محبوب پیغمبر حسن نو چمیا بھی کر دے، حسن و حسین نو سنگیا بھی کر دے، حسن و حسین نو چکیا بھی کر دے۔ صحابہ عرض کر دینے سونیا چمنا تے سمجھ آندہ ہے، سونیا چکنا بھی سمجھ آندہ ہے، تے سونیا جڑا سنگنا ہے اے نہیں سمجھ آندہ، اے کیوں سنگ دیو؟ فرمایا میرے صحابہ آؤ میں توانو سمجھاواں میں ننو کیوں سنگنا۔ فرمایا ہما ریحانتایا فی الدنیا، فرمایا اے دوویں دنیا دے اندر میرے پھولنے، تے میرے صحابہ میں نو دسو سنگیا کنہ نو جاندہ ہے؟ سونیا پھلا نو سنگیا جاندہ ہے۔ فرمایا اس گھر کے میں انہ نو سنگنا، فرمایا کسی نو خوشبو آدھی ہے گلاب دے پھول دے اندروں، اللہ اللہ، اور کسے نو خوشبو آندی ہے چمبیلی دے پھول دے اندروں۔ فرمایا میرے صحابہ کرام میں نو خوشبوان آندیاں نے اپنے نواسیاں دے اندروں، حسن و حسین تذکرہ حسنین کریمین، فرمایا میں نو جناب خوشبوان آندیاں نے اپنے پھلاں دے اندروں، اور میں انج کہنا چاہنا پھلاں دیاں گندیاں نے کئی قسمات تے کئی کلر تے کئی ڈزینے، دنیا انہاں دی رنگت نو ویخ ویخ کے پئی ہندی فینے۔ اس جگ اندر دو پھل ہیں، اس جگ اندر انج دے دوویں نبی دا چین، ایک دا نام حسن یارو تے دوجے دا نام حسین۔ اللہ اکبر، اللہ خالق کائنات دا قرآن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔